اگر تساں ایمان لے آنا چاہندے جے تواڈے واسطے آئیڈیل تے نمونہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے یار مولا علی مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ کتے رب العالمین دا قرآن اپنے محبوب دے یاراں دا تابعداراں دا فداکاراں دا جان نثاراں دا تذکرہ انج کر دے توجہ فرمانا رب العالمین دے قرآن تے فرمایا والسابقون الاولون میں رب العالمین دے قرآن دے وچوں سرکار دے یاران دی تابعداراں دی فداکاراں دی عظمت دی گل پیا کرنا شان دی گل پیا کرنا رفعت دی گل پیا کرنا بلندی دی گل پیا کرنا توجہ فرمانا رب العالمین دا قرآن آخد اعلان پیا کر دے ارشاد خدا بندی ہے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم فرمایا رب العالمین دے قرآن نے قرآن دا ترجمہ بندے سبقت لے گئے پہلے آن والے سبقت لے گئے ہجرتاں کرنے والے جنہاں نے میرے محبوب دی خاطر اپنا تن بھی واریا اپنا من بھی واریا ماں باپ بھی سرکار دی خاطر قربان کر دیتے اپنا وطن بھی قربان کر دیتا ہجرت کرنے والے میرے محبوب دی تابعداری کرنے والے فداکار جان نثار میرے محبوب دے رب العالمین فرماندے نے جنہ میں میرے محبوب دے آرڈر تے لبیک آکھیا ہوئے جنہ میرے محبوب دے آرڈر تے سب کچھ قربان کر دیتا ہوئے یا اللہ انہاں نو انعام کی دینا انہاں دی عظمت کی ہے رب اندر رضی اللہ عنہم ورضوا عنہ رب اندر میں انہاں تے راضی اے میرے تے راضی نے میں تے راضی اے میرے تے راضی نے اگر نہیں سمجھ آئی تے میں چوتھا مقام رب العالمین دا قرآن پڑھنا رب العالمین نے اعلان فرمایا ہے قرآن مجید اندر رب العالمین فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم رب آندا ہے میں انہاں دا امتحان لے آئے یا اللہ انہاں دا امتحان لے آئی پھر ایک سرٹیفکیٹ دیتے ہی رزلٹ کی کڈے آئی رب آندا ہے لوگوں میں انہاں دے امتحان تو بعد رزلٹ اناؤنس کیتا ہے اے او لوگ نے جنہاں دے دل اندر میرا ڈر موجود ہے اے او لوگ نے جنہاں واسطے میں بخشش تیار کیتی ہے اجر عظیم تیار کیتا